کیونکہ ہم کسی طویل تقریر کا وقت نہیں. اس واسطے میں جڑی آیت کریمہ پڑھی ہے یہ مختصر خلاصہ. میں چونکہ ایک طالب علم اور طالب علم کا ماحول ہے انج سمجھو کہ میں اساتذہ تو جو کچھ پڑھیا ہے اپنا سبق دہراواں. نہ مینو اپنے علم تے نہ اپنے تقوی تے نہ اپنی خطابت تے نہ اپنی فصاحت تے نہ اپنی بلاغت تے مینو کسے شے تے ناز نہیں. مینو انہاں بزرگاں تے ناز ہے جنہاں بزرگاں نال میری نسبت ہے. سبق میرا تھوڑا جہا سن لو. اللہ تعالیٰ مینو سنانے کی شرح صدر نال توفیق دے اور تانوں سن کے ایک طالب علم دی گزارشات نوں اپنی جگہ اپنے قلب و جگر نال حق دی حمایت دا فیصلہ کرنے دی توفیق عطا کرنا. آیت پاک جن میں تلاوت کی تھی تلاوت نال ہی تسی سمجھ گئے کہ ایدے اندر مسئلہ معراج بیان کیتا گیا. شاید پہلے بھی میرے بزرگاں نے اس مسئلے تے بیان کیتا ہوگے لیکن میں او دے واقعات اور اس کی تفصیلات ول نہیں جاواں گا. میں اس آیت کریمہ دا ایک ایک لفظ لے کے او دا ترجمہ تے تھوڑا تھوڑا مفہوم عرض کر کے آسمانا تے لے جا کے تے تہانوں واپس لے آؤں گا انشاءاللہ. سبحان ایک لفظ اینے چ ایک مستقل مسئلہ بیان ہویا ہے. الذی اسرا جڑے صوفی نے اٹھنا پہلے پھر جڑا اٹھے وہ گٹے بڑھ کے بٹھا. سبحان میرے ہل دیکھو ایک مسئلہ الذی اسرا. دوسرا مسئلہ بے عبد ہی. تیسرا مسئلہ لیلن. چوتھا مسئلہ من المسجد الحرام. پنجواں مسئلہ الی المسجد الاقصی. چھواں مسئلہ الذی بارکنا حولہ. ستواں مسئلہ لِنُرِيَهُ مِنْ آيَاتِنَا. اٹھواں مسئلہ تے اِنَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ. نواں مسئلہ آیت ایک تے مسئلے نو. سبحان دا معنی عموماً سب ترجمہ کرنا لے کر دن پاک ہے وہ ذات. ای معنی نو ہر جگہ ہر مولوی مقرر خطیب وائز بلکہ ترجمہ کرنے والے حضرات بھی سبحان دا معنی بولو. بولتے جاؤ ذرا اینی کہ خیرات تو مانگتا. میں بولنا ہے تو سبحان اللہ کہنا. حضرت درخواست ہی پڑھاتے گئے نے تمہوں. لیکن اس مقام تے سبحان دے اودی شان دے مطابق کئی معنی نے. اس مقام تے سبحان دا معنی اے بنے گا کہ جتھے سارے جگ دی بس ہو جائے, جتھے سارے جگ دی بس ہو جائے اس مقام تو جس ذات دی طاقت شروع ہوندی ہے اونوں سبحان کہتے ہیں. اور اینوں ذرا سوکھا کراں. جتھے بندہ کہے میں بس,
اتو ایک ذات کہندی جتے تو بس میں شروع، اس ذات نو سبحان کہندے. تے جے ہور سوکھا میں تو کرا لو اپنی دعا نال، پھر ہور آسان تے سوکھا مانا اے بنے گا کہ میں عاجز تے تم قادر. جدو بندہ اس مقام تے پہنچ جائے کہ میں عاجز تم، سارے آپ کو جڑا مجمع بیٹھے کوئی بھی ایسا بندہ نہ ہو جڑا نہ بولے میں عاجز تے تم زور نال. ہوں یہ تمہوں تین آیت سنا دینا، کیونکہ مسئلہ سی معراج دا، ہر بندے نے اتنے ہچ پیدا کرنی سی. لو جی کمال ہو گئی، راتوں رات بیت المقدس چلا گیا، وہ جی راتوں رات پہلے آسمان تے چلا گیا، راتوں رات جناب ستا آسمان کی سیر کر لی، راتوں رات سدرا تے چلا گیا، راتوں رات جناب سدرا تو بھی اگے گزر گیا، راتوں رات دنا فتدلا فکان کعبہ قوسین دیا منزلہ نو عبور کر کے یار نال گلہ کر کے واپس بھی آ گیا، تے کنڈا بھی ہلدا سی تے بسترا بھی گرم سی. لا جی اے ہو سکتا ہے؟ آسمان نہ تو کوئی اگے لنگ سکتا ہے؟ راتوں رات بیت المقدس سو کے آ سکتا ہے؟ راتوں رات آسمان دی سیر کر سکتا ہے؟ اور پھر بعض بندے تے سچی مچی بول پے، ادو دے بولے ہوں تک بولی جا رہے ہیں کہ بشر ہو کے عرشا تے جا کوئی نہیں سکتا. بولی پہ نہ رہ سکے، میں بتھیرا آخیا پہ چپ کرو نہ بولو. انہوں نے کیا جی نہیں گل سمجھو نہیں آتی، ہووے آمنا دا لال، ہووے فاطمہ دا ابا، ہووے حسنین دا نانا، ہووے ابو بکر دا یار، ہووے بلال دا غمخار، ہووے خدیجہ دا سرتار، ہووے عائشہ دا سرمایہ حیات، تو راتوں رات چلا جائے اے ہو سکتا ہے؟ اللہ فرما دے رہے پہلے تو میں تیری گردن توڑتا، تو جان والے وال ویکھدا تے میں تینوں لجان والے وال وکھانا چاہنا. تو کی آخنا اکھے جی جا نہیں سکتا؟ فرمایا دل مستر سے پوچھ ہے بزم رونق، میں خود آیا نہیں لایا گیا ہوں. تینوں کون کہندا ہے گئے نے انہاں نوں لجان والی بھی ایک پاور ہاؤس موجود ہے، اس پاور ہاؤس نو کہندے نے سبحان، تے سبحان کہندے ہی اونوں اے جیڑا انوکھے کام کرے. سبحان اللہ کہہ دے، سبحان کہندے ہی اونوں اے جیڑے نہ ہون والے کام کرے، سبحان کہندے ہی اونوں اے جیڑے جس مقام تے تیرے کماں دی بس ہو جائے اس مقام تو کسے نو کام نو پکڑ کے تے باوے سریا تے لے جائے. سبحان کہندے ہی اونوں اے جیڑا مصطفیٰ نو ام ہانی دے گھر تو اٹھائے، سدرہ تے لے جائے، سدرہ تو اگے لے جائے، اور ساریاں چیزاں دی اللہ اپنے دربار چوں خوشبواں سنگا کے دامن مصطفیٰ نو نعمت خدا بندی نال بھرپور کر کے تے واپس کر دے. فرمایا سبحان میں اسے واسطے تے اے دا آغاز، اس دی افتتاح، اس دا شروع، اس دی تمہید اسے لفظ نال کردا. اعتراض نہ کری ایمی، آپس دے اندر سر سرگوشیاں نہ کری، آپس دے اندر چہمے گوئیاں نہ کری، تو اپنے وال ویکھنا ذرا میرے وال ویکھ. مینو سبحان کہندے نے تے سبحان ہوندا ہی ہوئے جے چاہے تے تور تے لجا کے تے اپنا کلام سنا دے، اور جے چاہے تے عرشاں تے لجا کے محمد دے سر تے ختم نبوت دا تاج رکھ چڑے. سبحان کہندے ہی اونوں جے جیڑا او کام کرے جنوں کوئی نہ کر سکے، او عظمتاں دے جنوں کوئی نہ دے سکے، او عزتاں دے جنوں کوئی عطا نہ کر سکے، او علم عطا فرمائے جیڑا کوئی عطا نہ کر سکے، او معجزات عطا فرمائے جیڑا کوئی نہ دے سکے. فرمایا سبحان کیا ہی اونوں جاندا جیڑا طاقتاں دا مرکز ہے، جیڑا
عزتاں دا مرکز ہے، جیڑا عظمتاں دا مرکز ہے، جیڑا بالا تریاں دا مرکز ہے، جیڑا محبتاں دا مرکز ہے، اور جیڑا کبریائی دا مرکز ہے، اور جیڑا شان خدائی دا مرکز ہے، جیڑا سبحان ہوئے گا اوہی ہوندا ہے جیڑا کدی حضرت عیسیٰ نو زندہ آسمان تے اٹھانا ہے، اور کدی اپنے مصطفیٰ نو براق تے بٹھا کے تے آسمان دی سیر کرانا ہے، کدی یوسف نو کنان دے خوہ دے اندر سٹا دے، اور کدی خوہ چو کڈ کے تے تختے مصر تے بٹھا دے، سوارے دا تے نام ہے ذرا ایک منت ہے میری کہ سبحان اللہ کہندے رہو، یہ تو تھوڑا زور نہیں لگتا، میں سمجھا گا سمجھ رہے ہیں، بہن نہیں گل ہے، بہ جاؤ قیام جائز نہیں، اللہ اکبر، اعوذ باللہ من الشیطان الرجیم، تین آیتاں صرف سبحان دا معنی سمجھانا، وزنون ذہب مغاضبا، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء احمد مصطفیٰ محمد مصطفیٰ سب کا صلی اللہ علیہ وسلم حضور دا اس میں گرامی آئے، سب کیا کرو صلی اللہ علیہ وسلم، ایک مرتبہ درود پڑھیں گا، دس نیکیاں نہ کد، دس رحمتاں نہ کد، دس مرتبے نہ کد، دس بلندیاں نہ کد، دس مقام نہ کد، درود پڑھدا جائے گا، نورانی فرشتے میرے مصطفیٰ دے مدینے لے جاندے جان گے، ڈاکیے لگے ہوئے نے اس واسطے سرکار دا اس میں گرامی آئے تے کی آکھو گے صلی اللہ علیہ وسلم، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، وزنون ذہب مغاضبا، میرے پیارے حبیب انہوں زکریہ علیہ حضرت یونس علیہ السلام میرا نبی میرا لاڈلا میرا پیغمبر میرا سونا سنکھا نبی یونس علیہ السلام قوم دے نال وعدہ کر لیا کل عذاب آئے گا، عذاب آیا نہ، کل عذاب آئے گا، فلاں وقت آئے گا نہ آیا، وعدہ کر لیا میں مختار ہاں، ہر کوئی میرا محتاج ہے، میں کسے دا پابند نہیں، نہ آیا عذاب وقت تے حضرت یونس علیہ السلام ناراض ہو کے تے نکل گئے بستی والیاں تو، اللہ سبحان اللہ میں تیرے قربان جاما، تیرا نبی بستی چھڑ کے جا رہا جی، وزن نون ذہب مغاضبا، قرآن دے لفظ نے چلے گئے، دریا سامنے آ گیا، شاد گٹ کرانگا کنارے تے پہنچ گیا، اللہ دا نبی بیڑی والیاں نو آکھیا میں پار جانا چاہنا پار، بیڑی والیاں نے بھی ویکھیا سونے چہرے والا سونیاں زلفاں والا ہے، پیاریاں مخمور اکھیاں والا، سونے لباں والا، ساڈا علماء حق علماء دیوبند اہل سنت والجماعت دا عقیدہ جے کہ اللہ دا ہر نبی سونا ہوندا ہے، کوئی نبی کوجا نہیں ہوندا، ہر نبی سونا ہوندا، نبی دا چہرہ دسدا کہ نبی اللہ ہے، نبی اللہ دے واسطے لبنا نہیں پہنتا، اوہدیاں اکھیاں سونیاں، اوہدا لب سونے، اوہدا چہرہ سونا، اوہدے رخسار سونے، اوہدا متھا سونا، اوہدیاں زلفاں سونیاں، اوہدا رخ انور سونا، چہرے نو ویکھ کے ملا آپ ہی سمجھ گیا کوئی اللہ دا نیک بندہ ہے، کتھے جانا بابا جی، آخے پار جانا جے سبحان اللہ پار جانا جے، انہیں کیا میں پیسہ بھی کوئی نہیں لینا، آ کشتی دے اندر سوار ہو جا، حضرت یونس علیہ السلام اللہ دا نبی کروڑ پکے والیا، اللہ تعالی دا پیغمبر کشتی دے اندر سوار ہو جاندا ہے، وزن ذہب مغاضبا، کشتی سوار ہے اور سواریاں بھی نال،
کشتی روانہ ہو گئی. میں نہیں کہندا قرآن موجود ہے تواڈے گھراں چ, سارے اپنے آپ نو مسلمان کہلان والے دے گھراں چ اللہ دی کتاب موجود ہے. چلا گیا اللہ دا پیغمبر, کشتی روانہ ہو گئی, پر میں قربان جاواں اس رب دے جیڑا میرا بھی رب, جیڑا تیرا بھی رب, جیڑا مولویاں دا رب, جیڑا پیراں دا رب, جیڑا درویشاں دا رب, جیڑا تاجراں دا رب, جیڑا زاہداں دا رب, عالماں دا رب اور انبیاء دا رب. سبحان اللہ, اویو رب, اویو مولا, اویو مالک, اویو اللہ. جدو کشتی درمیان دے اندر حضرت یونس علیہ السلام دی جاندی ہے, فرمایا جبریل لبیک یا جلیل, جانا جلدی کر مولا کی کرا. فرما میرے پیغمبر دی کشتی نو کمن کیری چ فسا دے. کمن کیری کہندے تو تہاڈی زبان چ, سارا آکھنا فس گئی کشتی بھی مولوی دی نہیں. یا موئن الدین چشتی لگا دے پار کشتی, تیری کشتی تے پار پہ لگ دیے تے نبی دی کشتی فس گئی. پوچھ لو کسے نو غلط ہوئے, میں انعاماں دا, میں اعلاناں دا زیادہ شائق نہیں. خدا دی قسم ہے غلط ہوئے تے آ مولانا عبد المجید ذمہ دار میں بمبر دے اندر میرا رب کہندا جبریل لبیک یا جلیل, جانا جلدی کر میرا نبی میرا یونس رس کے ٹر پیا جے ہیں, مینو پوچھیا بغیر ٹر پیا جے, میری اجازت بغیر ٹر پیا جے. بمبر دے اندر کمن کیری دے اندر فساد ہے, تاکہ لوگاں نو پتہ لگے کہ جنہاں دیاں کشتیاں میں فساد چڈاں پار کوئی نہیں لا سکدا. وَزَنُّوا اِذْ ذَهَبَ مُغَاضِبًا, غصے ہو کے بیٹھے ہویا جے ادھروں کشتی گمن گہری دے اندر فس گئی. ادھروں ملا کہندا ہے مینو انج لگدا ہے میری کشتی دے اندر کوئی ایسا بندہ سوار ہے جیڑا اپنے مولا تے مالک دی رضا تو بغیر نکل آیا جے. جدوں تک اس بندے نو باہر کشتی تو نہیں کڈیا جاندا, کشتی نہیں جے چلنی, اللہ اکبر, اونوں باہر کڈو نا ذرا, کون کڈے کینو کڈے کیویں پتہ لگے, انہیں آپ ہی تجویز کیتی, قرآن کڈو اپنا اپنا نام دسو, تیرا نام فلانا, تیرا نام پیر بخش, تیرا نام فلانا بخش, تیرا نام پیراں دیتا, تیرا نام یونس علیہ السلام. اچھا اچھا پرچیاں تے نام لکھ کے سٹ دیتے, قرآن کڈ دیا, قرآن کڈ دیا جیدا نام نکل آیا, اس بندے نو نام نکل والے نو پکڑ کے تے جلدی دینی, اس کشتی تو پانی دیا موجاں دے سپرد کران گے. اے قرآن لگے نے کڈن, پوچھ لا مفسرین نو تے پوچھ لا محدثین نو, قرآن کڈ دے پے نے. اللہ فرما دے نے جبریل میرے نبی دا نام کڈ کے اے پرچیاں چکن والے دے ہاتھ چ پھڑا دے, پتا لگے نا مسئلہ بھی سمجھ آئے کروڑ پکے والے نو, اے بھی بیچارے زنگ آلود ہو چکے. کد پرچی, پرچی گڈی تے حضرت یونس علیہ السلام دا نام دیکھا نے پیارا لاڈلا, نہیں میں یار پھر کرو یہ کتے ہو سکتے تھے, بہت نیک آدمی دیکھو نا چہرہ ہی نیک آدمی, چلو بھی ٹھیک ہے پھر کرو تے پھر انہوں دا نام. انہیں کیا جی ایک دفعہ پھر, اگے جی لو جناب پھر یونس علیہ السلام والسلام. انہیں کیا بابا جی ہوں اساں کچھ نہیں جے کر سکتے, ہوں ساڈے بس دی گل نہیں, سارے بیڑی والے سارے کشتی والے حضرت یونس علیہ السلام نو آپ ادب نال اٹھا کے
پانی دیا موجہ دی نظر پہ کر دیں، چل ادب نال احترام نال بڑے عزت نال. اللہ فرما دینے مچھلی توجہ ہے، لبیک یا الہ العالمین، فرما جلدی کر ربا کی کراں، فرما میرا پیغمبر آ رہا جے، یا اللہ پھر مینو کی حکم ہے؟ فرما مینو مسئلہ سمجھانا ہے، پھر مینو کی آڈر ہے؟ فرما جلدی کر اپنا جا کے منہ کھول دے، یا اللہ میں منہ کھولاں گی. پھر فرما میں اپنے نبی نو تیرے منہ وال منتقل کر داں گا، نگل لا. یا اللہ پھر فرما نگلنا تیرا کام ہے، تے تیرے پیٹ نو اپنے نبی دے واسطے ایئر کنڈیشن کمرہ بنا دینا میرا کام ہے، تو اپنا کام کر. سبحان اللہ، آ موٹا بولیا میرا یار ہے، ایدے نال ہی سانو پیار ہے، اگے تسی ناراض ہو اج میں راضی ہاں. اللہ اکبر، ادھر ویک مچھلی نگل رہی ہے. او لوگو، اے مچھلیاں دے نگلے کدی واپس نہیں آئے، مچھلیاں دے نگلے ہوئے کدی واپس نہیں آئے، کاواں دے کھادے ہوئے کدی واپس نہیں آئے، ملاں دا کھادا ہویا کدی واپس نہیں آیا. رب دی سونج ہے، اے مچھلی نگل دی ہے، مچھلی نگل دی ہے، کشتی چل پیندی ہے، مچھلی اپنے پاسے، کشتی اپنے پاسے. اللہ دا نبی اس مقام تے پہنچ گیا جتھے سبحان دا مانا متعین ہو رہا سی. رات تے ویسے ہی پی گئی، رات دا نیرا وکرا، پانی دیا موجاں دا نیرا وکرا، مچھلی دے پیڑ دا نیرا کہہ دیو کہہ دیو وکرا. تے میرے وال ویکھو، اس وکریاں نیریاں چ اللہ دے نبی نے اندر بیٹھے ہی ہاتھ اٹھا لے، تاکہ کروڑ پکے والیاں نو پتہ چل جائے کہ سبحان دا مانا کی ہے. عرض کر دینے لا الہ لا الہ الا انت سبحانک. ہلو ہلو، ذرا سیری ہلاؤ جے منہ نہیں ہلاندے. لا الہ الا انت، اگے کی زور نہ لاکو، سارے مل کے آکو. او ویلیو، ادھی رات دا ویلا ہے، ہونی تے رب اپنی رحمتاں سمیٹ کے ساڈے غریباں وال متوجہ کیتی بیٹھا ہے. ایو تے وقت نے جدوں نبیاں تے میرے رب دی رحمت دے خزانے کھلدے نے، ایو تے وقت ہے جدوں گناہگاراں نوں عرشاں تو آوازاں ملدیاں، حال میں مستغفرین، ہے کوئی گناہگار؟ او گناہگاراں نوں اس واسطے لبدے پھردے نے، انہاں دے گناہ دا ڈنکا بجائیے. میں ادھی رات نوں اس واسطے لبدا پھرداں کہ میں گناہگاراں تے رحمت دی چادر پاواں. ایو فرق ہے لوگاں چور میرے چ، حال میں مستغفرین. اللہ اکبر، ہے کوئی اس واسطے اے ویلا جے اللہ نو مناون دا؟ سارے سبحان اللہ کونا، لا الہ الا انت سبحانک. رب
میں گھروں تر پیا، ربا مینو ملاح نے بیڑی چ بٹا لیا، ربا کشتی بمر چ پس گئی، ربا بمر چو نہ نکلی جدوں تک کشتی چو مینو نہ کڈیا گیا، ربا میں مچھلی دے پیر دے اندر آ گیا، ہوں میں چار طرف نظر اٹھا کے دیکھیاں نے، مینو تے تو سوا کوئی نظر نہ آیا، اس واسطے میں ہاتھ پھیلا کے عرض کردا لا الہ الا انت سبحانک، ربا میں مانا مکائی کیوں نہ دیوا، سبحانک میں عاجز تے تو قادر ہے، فرما دینا مچھلی میں یونس علیہ السلام دی فریاد نو استغاثے نو التجا نو سن لیا جے، فرما جا جا کے نو کنارے تے بٹھا دے، مولا میں کنارے تے لے جا تے سکدی ہاں، پہنچا تے سکدی ہاں، میں کنارے تے زندہ سلامت بٹھا نہیں سکدی، فرما مچھلی سبحان اللہ ہی کہندے نے جینو یونس نے پکاریا جے، کنارے تے لے جانا تیرا کم ہے اور اینو زندہ سلامت کنارے تے بٹھانا سبحان کا کم ہے، سبحان ہوتا ہی ہوئے جیڑا کوئی کام نہ کر سکے، جیڑے کام نو او کر چھڑے اون تے سبحان کر دے، اور اگے چلو بھائی میں آیت سنانا تفصیل آج نہیں جانا، وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثم عرضهم على الملائكة فقال انبئوني باسماء هؤلاء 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 انبئوني باسماء هؤلاء، او نوریو او دسو میں چیزاں کی کہندے نے، نوری ہاتھ جوڑ کے کھلو گئے، ربا جے حلوہ کھانا ہوے تے حلوے دا نام آوے، جے کھیر کھانی ہوے تے نام آوے، جے کرسی تے بیٹھنا ہوے تے کرسی دا نام آوے، جے کرتا پانا ہوے تد کرتے دا نام آوے، جے میز سامنے رکھنا ہوے تد میز دا نام آوے، اس واسطے ربا ایسی غلط گل نہیں جے کر دے، سبحان کا لا علم لنا الا ما علمتنا یا حی یا قیوم، ربا ایسی ہاتھ جوڑ کے عرض کر دیا ایسی عاجز تے تو قادر، سبحان کا لا علم لنا الا ما علمتنا، دو آیت ہو گئیاں، ہن تیسری آسان جی تہاڈے نال گل کردا، آ جاؤ ذرا میرے نال دماغ حاضر کر دیو، دلو دماغ ذرا تھوڑا جا متوجہ کر لو، کون میں مولانا، کون میں علامہ صاحب، کون میں مستحد صاحب، کون میں محدث صاحب، کون میں لین لارڈ، کون میں تاجر، کون میں زاہد، کون میں ملا، تو کون ہے بھائی، مینو نہیں جاندا، میں بہت بڑا لین لارڈ، مینو ضیاء الحق کہندے، تو کون، میں گورنر، تو کون ہے، اچھا جناب مینو اجمیری کہندے، تو کون ہے، مینو علی حجویری کہندے، تو کون ہے، مینو شکر گنج کہندے، اچھا اچھا تو کون ہے، مینو سلطان باہو کہندے، تو کون ہے، مینو سلطان الاولیاء کہندن، مینو زکریا ملتانی کہندن، اچھا تو کون ہے، مینو شیخ عبد القادر جیلانی کہندن، اچھا تو کون ہے، مینو حسن کہندن، مینو حسین کہندن، تو کون ہے، مینو علی کہندن، اچھا تو کون ہے، مینو عثمان کہندن، مینو عمر کہندن، مینو ابو بکر کہندن، اے کی کرن لگا، میں نماز پڑھن لگا، میں مسجد تے آ گیا، باہر مینو بہت کچھ کہندن، لیکن میں مسجد تے آ گیا، میں ہن اوان نماز پڑھن لگا، میرے مولا اچھا فرما تو علی ہے، تو مصطفیٰ دا ساتھی ابو بکر ہے، میرے محبوب نو موڈیاں تے چان والا ہے، تو میرے مصطفیٰ دا عثمان داماد ہے، اکھے ہاں ہاں، اور کی پیا کرنا ہے، اکھے نماز پیا پڑھدا، اللہ اکبر، عثمان دونوں ہاتھ خالی، علی دونوں ہاتھ خالی،
اچھا ابو بکر دونوں ہاتھ خالی ن او گیارہویں والے پیرا دونوں ہاتھ خالی ن یا اللہ اسے واسطے خالی نے کہ میں اس دروازے تے آیا جے خزانے پڑے ہوئے میں خالی ہاتھ ہو کے آیا خالی نے دونوں ہاتھ اللہ اکبر کہہ کے اللہ اکبر ہاتھ بن لے تسا بھی میں بھی پیرا نے بھی اور ماشاء اللہ اجمیری نے بھی پاک بٹن والیا نے بھی اور علی حجویری نے بھی اور علی مرتضیٰ نے بھی صحابہ نے بھی ہاتھ بن لے ہاں میں نہیں کہندا تے تسی سارے جانتے ہو ہاتھ بن کے سارے نے آخیا سبحانک اللہم وبحمد کا وتبارک اسم کا وتا جدو کا ایک کہندا تے اجے واتا آلہ جدو کا سبحان کا اے سبحان اللہ پڑھ دیو کہ نہیں پڑھ دے نماز دے اندر یا اللہ میں مولویاں میں کلے والا میں پٹکے والا باہر میں سب کو چاہ لیکن تیرے دربار چاہ کے کھلو گیا سبحان کا میں عاجزاں تے تو قادر ہے سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک اے ذرا کلیجے تے ہاتھ رکھ کے بیٹھ وتبارک اسمک وتعالی جدوک اگے کی ہے سارے پڑھو تاکہ میں سن لا مطمئن صاحب بھی سن لین اتنا اچھی تے پڑھو ولا الہ رب فرمانا نماز پھر پڑھی پہلے میرے نال فیصلہ کر میں کلا یا میرے نال کوئی اور جگڑے چھڈ کوئی مناظرے دی گل نہیں کوئی دیوبندی دی گل نہیں کوئی بریلوی دی گل نہیں گل کا میدان چ لا الہ غیروں کا کہندا ہے تے نماز پڑھی ورنہ مسجد تو نکل جا بس بس کوئی خدیل پاکستان نہیں لا الہ ایتھے ہن تعویل کر ایتھے کہ من دون اللہ دون اللہ اخی یہ بھی تعویل پت غیر کا کون ہے جو تیرا غیر ہے میں انو معبود نہیں مندا میں انو حاجت روا نہیں مندا میں مشکل کشا نہیں مندا میں حاجت روا نہیں مندا عالم الغیب نہیں مندا حاضر ناظر نہیں مندا مختار کائنات نہیں مندا موجود نہیں مندا اللہ فرماتے ہیں جے نہیں مندا پھر مینو من آ جا تو میرے کولا میں تیرے تے رحمت دا پلا دانا مینو اپنی کبریائی دی قسم ہے سجدے تو سر چکنا تیرا کام ہے جنتیاں دی فرشتے تے نام درج کر دینا میرا کام ولا الہ کہو کہو او لا دور ہے غیرو کا نو کڈ وچو غیرو کا کر دے کر دے کر دے لا دور رب کہندا کر ہاتھ جے تیرے ہاتھ نہ توڑے کڈ وچو کڈ کنے کرتا تب پتی جدا بھی لہا بے ہوا تب اور تیرے کتے بنداں گا تیرے دانگ توڑاں گا بے ایمانا کھانے میرا اب جی پھر غیر دے پڑے کہ من ایتے نہیں پھر آجی تھا آج نوں گئے ہو اللہ نے سارے ان لے جائے آج تے کسے اور بات سے نا اچھا چشتی بہت ہی کالا ہے ہائے ہائے اوتے جا کے کہندا لبیک اللہم لبیک اوتے بھی آواز آنی لبیک لبیک بات کری پہلے عقیدہ دس پہلے عقیدہ دس لبیک اللہم لبیک
آ گیا فرما میں بھی ویکھنا تو آیا کلوتا مینوں بھی پتا ہے پٹکیاں دا بھی ورکاں دا بھی میں سب کو جاندا لیکن لبیک اللہم لبیک فرما اگلی گل کر میں کلا یا اج بھی اون جنہاں نوں پوجدا آیا گل اگلی کر اگلی گل فورن کہندا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک یا اللہ کوئی تیرا شریک نہیں اللہ فرما دے نے جے میرا کوئی شریک نہیں پھر تو گواہ ہو جا او حج کرن والا مینو اپنی کبریائی دی قسم ہے اے بیت اللہ دا طواف کرنا تیرا کام ہے اور حجرِ اسود نو چومنا تیرا کام ہے اے تو پاک صاف کر کے ذرا توجہ کر پاک صاف کر کے فرمایا پہلے تو پاک ہو جا شرک تو بدعت تو اے اکھیاں نو وضو کرا اتھرواں نال انجواں نال اے جدو پاک صاف ہو جائے گا تے پھر میرے محبوب دے مدینے جا اور جے شرک والا بن کے گیا مینو اپنی کبریائی دی قسم ہے 25,000 خرچ کر کے جائیں گا میں مصطفیٰ دی مسجد تے نماز پڑھن دی توفیق نہیں دے دینی کیوں تیرے پیسیاں نو میں کی کراں تو بل نہیں پھردا تے میں دل ویکھدا مینو تیرے بلاں دے نال کوئی تعلق نہیں لا شریک لک لبیک میں دور چلا گیا عرض میں کردا پیا سا سبحانک لا علم لنا عرض میں کردا پیا سا وذلون اذ ذاب مغاضبا اور پھر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ دا نبی ہے ہن اساں سارے اے ہزاراں دا مجمع نماز پڑھن لگے تے کی کہنے ہیں سبحانک یا اللہ میں عاجز تو قادر ہن ذرا توجہ کر میں اگے ٹرا میں عاجز تے تو قادر کی مطلب ساریاں طاقتاں تیریاں ساریاں عظمتاں تیریاں ساریاں کبریائیاں تیریاں ساریاں بالا تریاں تیریاں اللہ فرما دینا پھر ہن توجہ کر سبحان اور معراج تے انکار کرن والیا معراج تے تاریخاں کرن والیا معراج دا اے منکرا میرے مصطفیٰ دیاں عظمتاں نو للکارن والیا چیلنج کرن والیا میں تینو سیدھے راہ پانا میں تینو سیدھے راہ پانا اوئے ادھر ادھر نہ ویکھ اوئے ادھر ادھر اکھیاں نہ رلاندا پھر میرے نال اک ملا میرے نال گل کر اے امہانی دے گھر تو لجان والا اے نبیاں دی امامت کران والا پہلے آسمانا تے میری توحید دا ڈنکا بجان والا سدرا تے پجان والا اور میرے شریف الاکلام تو اگے لنگ کے آ کے میرے دربار دے اندر اے نظرانے تے تحفے پیش کرن والا اے آپو نہیں چلا گیا ہاں لامیاں اے کروڑ پکے والے پکی گل پہ پوچھ دے نے اللہ فرما دے نے قاسمیاں دس دے انہاں نو سبحان اے جیڑیاں منزلاں عبور کران واسطے میرا مصطفیٰ نو لے کے گیا جے او کوئی عام ہستی نہیں سی اس ہستی نو سبحان کہندے نے جنے جبریل نو جبریل بنایا جنے یونس دے بیڑے نو پار لایا جنے ابراہیم نو آتش نمرود تو کد کے عزتاں تے عظمتاں تے پہنچایا جنے نیل دریا نو دو ٹکڑے کر کے موسیٰ نو پار لگایا اور
ਵਰਗੇ ਨੇ ਯੂਸਫ ਨੂੰ ਖੂਹ ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਤਖਤੇ ਮਿਸਰ ਤੇ ਬਿਠਾਇਆ, ਉਹਨੂੰ ਤੇ ਸੁਭਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹਨੇ ਫਰਸ਼ਾਂ ਤੋਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਪਹੁੰਚਾਇਆ। فرماؤ مینو رات نال نہ پیار ہوں، میں اپنا قرآن رات نو نہ پھیرتا، سبحان اللہ کہہ دے میں تے رات نو قرآن نازل کیتا، مینو رات نال پیار اچھا اچھا لویاں۔ فرمایا ایک ہور گل دسا، ان ناشیات اللیل ہی اشد وطا اقوام کیلا، جنے میرے نال جاری پانی ہے وہ رات نو چپ کر چپ کر کے رولی نہ پائے، کسے ملا نو نہ پوچھے، انہیں کہنا اے پوڑی لا لا، کسے نے کہنا جی چپڑاسی نو منا لا، کسے نے کوئی دا لانا، اور جنے میرے نال گل کرنی ہے اور لمبے رپنا چنا پے، جدو اندھیرا ہو جائے وہ چپ کر کے میرے کول آ جائے، میرے کول آ جائے، اور جدو میرے کول آ جائے وہ لمبیاں مہارنیاں پان دی لوڑ نہیں، اور لمبیاں مناجاتاں کرنے دی لوڑ نہیں، میرے بندیا سر سجدے چ سٹ دیں، اے تینوں چشمے دیتے نے دو، ان چشمیا چوں دو پانی دے قطرے بہا دیں، دو لمبا چوڑا پروگرام نہیں، پوچھی نہ کسے نو، دسی نہ کسے نو، عباسی صاحب ایمان نہ لوڑ ہی نہیں لمبے رپڑ، چپ کر کے راتے چلا جا، اٹھ فریدا ستیا جھاڑو دے مسیت، توں ستا رب جاگدا تیری ڈاڈے نال پریت، آ جا چپ کر کے اور آ کے میرے دروازے چ اپنی پیشانی میرے بوئے تے رکھ دے، پیشانی رکھ دے، اکھیاں تو اترو بہا، لمبے ہاتھ کر، رو کے کہ اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا پھر یہ کامل نظر کس لیے ہے، اگر تو نے میرا رات نو چپ کر کے کلا ہی کلا پوچھنا کسے نو، او نہ مولوی نو پوچھ، نہ اپنے او میاں نو پوچھ، جیڑا میاں تینو کہندا تیری ساڈے اگے، ساڈے او دے اگے تیرے سندا نہیں، ساڈے موڑدا نہیں، فرما تیرا اج آزما کے ویکھ میں سندا یا کوئی نہ، اللہ اکبر، ہائے گونگے او گلیاں لکڑیاں بول دو، کچھ تے بولو، آ جا، اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا پھر یہ کامل نظر کس لیے ہے، سبحان اللہ، یا حیو یا قیوم، اگر تو نے میرا مقدر نہ بدلا، رب نال گلاں کر، ہولی ہولی گلاں کر، نینہ ہو کے گلاں کر، پنجابی چ گلاں کر، فارسی چ گلاں کر، اردو چ گلاں کر، انگلش چ گلاں کر، ملتانی چ گلاں کر، سرائکی چ گلاں کر، افریقی چ گلاں کر، عربی چ گلاں کر، ہندی چ گلاں کر، جے کچھ بھی نہیں آوندا تے خیال ہی کردا رہ، کچھ بھی نہ کہ بس چپ کر کے اشارے ہی کردا رہ، اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا پھر یہ کامل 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 نظر کس لیے ہے، اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا پھر یہ کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں خالی ہاتھ لے کے، اگر تیرے دیوانے تیرے دیوانے تیرے تیرے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، یا اللہ میں تے تو منگدا، فرمایا تو منگنے والا کون ہے، کاف ہا یا عین سواد ذکر و رحمت رب کا عبدہ زکریا، اذ نادا ربہ نداءً خفیہ، ہولی ہولی ربے ربے ربے،
ہاں میرے بندے ان واہن لازم منی ہڈیاں کمزور ہو گئیاں واسطال راس و شیبا میرے بال سفید ہو گئے نے میرے ربا وکانت امراتی آخرا بیوے بیس قابل نہیں او دے بچہ ہو سکے میں ننانوے برساں دا بیوے بانجے لیکن ربا میں سڑیا ولم اکم بے دعائے کا رب شکیا ربا میں سنیا جیڑا تیرے بوئے تے آ جائے تو کبھی خالی واپس نہیں لٹایا اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل کامل نظر کس لیے ہے یا ہیو یا قیوم اگر تیرے دیوا میں یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اچھا کی مانگدا کی دست سی او سونیا ادی رات نو اے ہولی ہولی کیوں مانگدا ربا کتے گوانڈی مینو مذاق نہ کرن اے بڑھڑا ہو کے سو برس دی عمر ہو گئی ہے اج پتر بیا مانگدا لوگی محلیاں والے مینو مذاق نہ کرن لیکن والا مکم بے دعائے کا رب شکیا ربا جے سارے جگ دے دروازے بند ہو گئے نے تیرا دروازہ تے کھلا ہے کی ہویا جے میں قابل نہیں کی ہویا جے بیوی قابل نہیں لیکن ربا تیرا خزانہ تے ہر وقت بر پور رہندا ہے اللہ بھی جلال بھی تے جمال بھی جوش دے اندر آ جاندے نے فرمایا زکریا یا زکریا انا نبشروں کا بے غلام اسمہ یحییٰ اے زکریا جا میں تنو پتر دی بشارت دینا بشارت دینا یا اللہ اچھا مینو پتر دے چڈیا اکھے ہاں دے چڈیا اے نشان والا پتر کے پتر تیرا ہوئے گا تے نبی میرا ہوئے گا اللہ اکبر میں چلا گئے اِن انزل نہ ہو فی لیلۃ القدر رات آ گئی اِن ناشیت اللیل ہی اشد وطن واقوم قیلا رات آ گئی اور میں کی کروں لوکو دو رات ضیاء القاسمی نو تے بھلنیاں نہیں تہاڈا مینوں پتا نہیں مینوں دو راتاں نہیں بھل دیاں تے تین سوار نہیں بھل دے نہیں نہیں میں غلط آکھیا دو راتاں نہیں بھل دیاں تین سواریاں نہیں بھل دیاں ایک سوار نہیں بھلدا تو پوچھیں گا قاسمیاں دیوانہ ہو گیا جے کیڑیاں دو راتاں میں کہنا ایک معراج والی رات ایک ہجرت والی رات مینوں یہ دو راتاں نہیں بھل دیاں تین سواریاں بھی نہیں بھل دیاں کیڑیاں تین سواریاں ایک میری اماں حلیمہ دی سواری ایک براق معراج دی سواری تے جے تو حاضر ہو میں تے تیسری سواری دسا ایک ہجرت دی رات والی سواری ہیں ذرا ویکھ ادھر میرے وال ویکھ حضور سوار ہو جاؤ ہیں اللہ فرما دے نے اوے نبی نو چکن والیا ذرا نیواں ہو جا نہیں سمجھیا ذرا نیواں ہو جا ابو بکر نیواں ہوندا ہے اللہ فرما دے نے محبوبہ جڑے نیوے ہو جان میں پھڑ انہاں نوں لاندا ہوندا او تو نیواں ہو میں اچا کراں سبحان اللہ کہہ دے تو نیواں ہو میں اچا کراں تو اچا ہو تے میں سچا کراں تو ٹرے تے صدیق دی ٹور ہووے اور تینوں کوئی ویکھے تے نبی دا چہرہ ہووے سانیت نہیں نے اے بے چلکیاں دکھا چڈا اس واسطے مینوں تے دو راتاں معراج والی رات ہجرت والی رات تین سواریاں ایک سوار نہیں جے بھلدا او بھی راتاں دی گل ہے تد میں کہہ دتا اسرا بے اب دہی رات نو لے گیا ربا دنوں لے دو دنوں رب کہندا نا نا دنید گیا سارے ویکھ کے کہنگے میں جاندہ ویکھیا
سارے کہن گے میں آندھا ویکھیا نہ میں جاندے نو وکھانا نہ میں آندے نو وکھانا ایک نو بلال بنانا تے ایک نو صدیق بنانا اللہ جان لگیا پھر ابو بکر صدیق بنے فرمایا آجا محبوبا ہوں اتوں تیرا میرا فرق پی گیا تہنا ہوں ساری دنیا سو گئی ہے پھر ترش آ جا چپ کر کے میں کہنا ہے ہوں ساری دنیا سو گئی ہے تو عرش تے آ جا گج بج کے اے جڑی چپ کر کے آ جا چپ کرن والی تے گل ہی کوئی نہیں کہندا اے دے وچ بھی تے گل ہے جے دیو بندیاں نو پتہ چل گیا حضور معراج تے چلے گئے نے انہاں نے سانو پوچھنا جیڑا جاندا ہے وہ ہر جگہ نہیں ہوندا اور جیڑا ہر جگہ ہوندا ہے وہ جاندا نہیں جائے اس واسطے یا رسول اللہ سیدی یا حبیب اللہ ہن ساری دنیا سو گئی ہے تو عرش تے آ جا چپ کر کے انہاں نوں پتہ نہ لگے سیدی یا رسول اللہ میں قربان جانی ہاں میں کہ یا اللہ اے جاندی کدھر نوں اے اے تے چنگا بھلا بندہ ماشاء اللہ انہوں نے کہڑا اللہ اکبر اچھی آخنا ہے گلیاں لکڑیاں تو نارا مار نہ مار ہاں جناب اے جے انہوں نے پتا لگ گیا او میرے وال ویکھ میں تے دیو بندہ سپاہی ہاں اے دے تے مینو فخر ہے میں تے حضرت مدنی دا مرید ہاں اے دے تے مینو فخر ہے او جنے جیڑیاں نظراں نے مدنی نو ویکھیا ہووے تو اودیاں نظراں چ کیویں جچدا ہے خدا دی قسم میرے مدنی نے 16 برس میرے مصطفیٰ دے روضے دے قریب بیٹھ کے حدیثاں پڑھائیاں اساں تے انہاں دے غلاماں نانوتوی دے غلاماں تھانوی دے غلاماں بخاری دے غلاماں تے لاہوری دے غلاماں مفتی محمود دے غلاماں تے غلام اللہ خان دے غلاماں میرے دوستا تو جنہ مرضی دور لانا رہ سانو پتہ لگے جاندا جے حضور تشریف لے گئے ہن جدوں گئے نے تے اگوں 124,000 نبی بھی تے آئے نے نا نماز بھی تے حضور نے پڑھائی ہے مسئلہ بھی تے واضح ہو گیا کہ جدوں حضور موجود ہون گے کوئی نبی بھی مسلے تے نہیں کھلوندا اینو پتہ سی وی انہاں نو پتہ لگ گیا انہاں نے مطالبہ کرنا مسیتاں چھڈو گے ٹاؤٹ جتھے حضور موجود ہون گے تساں نمازاں نہیں پڑھا سکدے ٹانگے وایا کرو اس واسطے کہندا ہن ساری دنیا سو گئی ہے تو عرش تے آ جا آ جا نعرے ہر جگہ نعرے آ جا عجیب گل ہے بھائی مراد آباد ہو دنیا سو گئی ہے ننوت بھی بولیا ننوت بھی نے آخیا کی سو گئی ہے کہاں بلندی ہے دور کہاں تیری معراج کہیں ہوئے ہیں زمین و آسمان بھی ہموار سبق ملا ہے یہ معراج مصطفیٰ سے مجھے کیا عالم بشریت کی ذات میں ہے اگر تو مار کھڈیا خدا دی قسم ہے اسرا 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 کینو اسرا ربا تیرا ہی آسرا کینو اسرا کینو بے رسول ہے فرماتا ہے بے نبی ہے خیر ذرا محمد نو کھلو جا تو کینو لے گیا فرما بے عبد ہی دلو شکر ایمان نال خان صاحب اے او کتے اس بارے بارے چ ہوے نا تقریر انج ہل دے نے جے میں کتے دانے پنے جاندے اے بھی آداب نے جلسے دے ہاں اپنے بندے دیگر رب تو چیزیں دے گئے کون بندہ آمنا دلال کون بندہ فاطمہ دا ابا کون بندہ
حسین دا نانا کون بندہ علی دا ویر کون بندہ ابو بکر دا غمخوار کون بندہ بلال دا یار خدیجہ دا خامون عائشہ دے سر دا تاج اسرا راتی رات عبد جا رہے ہیں جڑا عبد ہی نہیں مندا عبد اور کہا ہے کس نے کہ سر تاج انبیاء نہ کہو کہا ہے کس نے کہ سر تاج اولیاء نہ کہو اور یہی ہے فلسفہ کل علما انا بشر یہی ہے فلسفہ ادھر ویکھو کل علما انا بشر خدا کے بعد خدا کے بعد سب کچھ کہو خدا نہ کہو ایدے نال ٹھڈ نہیں بھرتا عبد ہے مگر عبد ایسا علماء طلبہ وکلا صوفیہ محدث مفسر علامہ فہم کتب ابدال ہیں نہیں آدم تو لے کے عیسیٰ تک سب نبی ترازو دے ایک پلڑے تے مصطفیٰ دوجے پلڑے تولن والا توں تے میں نہ ہواں تیرا میرا ہاتھ تے ڈیڑھ من منک نہیں کنک نہیں تول سکدا تول سکتا ملا جی تھی تول سکتے ہوں دیکھو ڈیڑھ من تکڑی چک لو گے تو ڈیڑھ من ترازو دا بوجھ نہیں جایا جا سکتا میرے مصطفیٰ نو کیویں تولتے ہو اگر جی یہ نہیں مانتا وہ نہیں مانتا مقام مصطفیٰ سنو خدیم دا جملہ مقام مصطفیٰ تولن لئی تکڑی ایکو ہی بڑی مقام مصطفیٰ تولن لئی تکڑی ایکو ہی بنی او سی صدیق دے موڈے جنو علی نہ چک سکیا نو ملا چکے لو جی اے ملا فضا بنتا ربو کا بکات لا جا جا مصطفیٰ دا مقام ہو جو بیان کر سکتا جنے مصطفیٰ دے ہاتھ بنائے جنہیں پیر بنائے جنہیں دل بنایا جنہیں دماغ بنایا جنہیں آنکھ بنائی جنہیں لب بنائے تو کون تینوں تے اپنا نہیں پتا تو کون ہے رانجا رانجا کہندی نہیں میں آپ ہی رانجا ہوں لے اینوں والے نہیں پتا تے ہن مصطفیٰ دے مقام تو لے بے آپ دے ہی لے گیا میں رات نو لے گیا بے آپ دے ہی عبد نو لے گیا یا اللہ ساری رات ہی گڈی چلتی رہی فرمایا نہیں لے لن او مولوی میں لمبے رپڑا چ نہیں پیا آیا دو زبرا جتنیا قریب قریب نے نا ایندا ہی کام لگیا بس آنا جانا ہی ہویا او کہندے نے نا شاہ جی چلے او کہ جی چلے میں آخیا دیکھنا تیرا آنا جانا ہی کری آنا جانا کری محبوبا آنا جانا کری میں جتا میں کائنات نو جتھے کھڑا ہے اوتھے روکاں گا تو آ تو جا نہ تیرے آنے دا پتہ لگے نہ تیرے جانے دا پتہ لگے ادھروں نبوت بولے ادھروں صدیق بولے ادھروں تو بولے ادھروں صحابہ بولن ادھروں تو بولے ادھروں عائشہ بولے ادھروں تو بولے ادھروں بلال بولے ادھروں ابو بکر بولے عمر بولے عثمان بولے علی بولے تھوڑا جا وقت بس لمے رفڑ کالے نہیں پائیے لے لم یا اللہ کتوں ترے فرمایا میں نال مسجد الحرام مسجد حرام تو کتے نو گئے الی المسجد الاقصی مسجد اقصی نو گئے
ربا ملا کہندا اے گیا شاید کوئی نہیں ہے سن پہلے پر واہ پھر ملا دی مان لا تینوں کھلاں گا قیامت نو اے دی مان لا پھر اللہ اکبر گئے اقصا مسجد وچ مختصر کرا ایک لاکھ 24,000 نو پہلے جمع کر دیتا کاڑے واسطے ربا فرما میرا محبوب آ رہا ہے استقبالیہ کمیٹی پہلے پہنچ جائے جے کسے نے کروڑ پکے میرے محبوب نو لیانا ہے شوق نہ لیاوے لیکن 1,24,000 نبیاں دی کمیٹی استقبال لئی پہلے دکھاوے تے تد اپنے محبوب نو بھیجاں گا نہ قیامت تک نبیاں دی کمیٹی کوئی دکھا سکدا نہ میرے محبوب نو بلا سکدا اے درویش ذرا انبیاء سارے موجود نے پوچھ لا علماء نو اذان نہ اذان دے اگے کوئی کلمہ نہ پچھے کوئی کلمہ اذان کہن والے نے اذان کہی پھر میں نو کہہ لین دے میں اوہی اذان آکھاں گا جڑا معراج والی اذان بلال والی اذان دیوبندی تے کہندے ہی انہوں نے جڑا اس روٹ تے چلے جس روٹ دا رستہ مکے جائے تے مدینے جائے نماز کون پڑھائے ہائے بابا جی نہ زکریا علیہ السلام نہ یحییٰ علیہ السلام نہ داؤد علیہ السلام نہ یا حیو یا قیوم پھر کون پڑھائے امام رسول پیشوائے سبیل امین خدا محبت جبرائیل حضور اگے نبی پیچھے ایک گل ذرا اور بھی دس جاما اے قادیانی بھی بڑے نچ دے پھر دے نے ایسی جاؤ لکھ نو قادیانی تے نہیں کہندے لیکن میں انی گل ضرور آکھاں گا جدن دا اے آیا قادیانیاں نو خارش بڑی ہو رہی ہے اے کونیاں مار دے نے اگے نو بھد دے نے اوے اسی تہاڈیاں کونیاں نہ اگے چلن دتیاں نہ ہن چلن دینیاں ضیاء الحق تیرے نال ملک میرے محمد نال رب خدا دی قسم ہے ساریاں چیزاں ختم ہو سکدیاں نے لیکن میرے مصطفیٰ دی ختم نبوت نہیں دے ختم ہو سکدی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ایک جملہ ہو رہا کیا میرے رب نے وکان اللہ بکل شین علیما اللہ فرما دینے میں نے پتا ہے میرے نبی تو بعد لوگا نے نبوت دے دعوے کرنے نے لیکن میں خالی نہیں چھڑا گا کہتے صدیق تو مقابلہ کرا داں گا کہتے عطا اللہ کا بخاری نو کرا کر داں گا خبردار ختم نبوت آ رہی مولانا خان محمد تو لے کے مولانا علامہ خدا بخش بیٹھے نے ربے دے خطیب فاتح ربا اے نوجوان جنہیں ختم نبوت دا ڈنکا مرزائیاں دے سینے تے جا کے ربے بجایا منظور شاہ اللہ دی اجاتی دراز کرے ختم نبوت دا ڈنکا بستی بستی بجایا ضیاء القاسمی اے دی جماعت اے دی رفقا اس مسئلے تے توانو پسین خون دی ضرورت ہوئے میرا ایک ایک ساتھی ختم نبوت لئی جان دی بازی لان مارتے تھے جا اور جدو حضور نماز پڑھا رہے سن سارے نبی پیچھے سن قادیاں والا بھی بےمان ہے سی بولو تو صحیح یار بابیا بولو زور نہ دسو دیکھو تو ہن دیکھو تو کتے دور بھی نہ لا کے کیوں ہے سی یا کہ چشمے گول ہے گا جی پھر نبی کدھروں بن گیا ہے نبی لئی شرط ہے جڑا نبی ہے حضور دے حاضری دے کے آوے بیت المقدس ہاں چلو پہ چلیے درمیان جو شاٹ کٹ کریے نماز پڑھائی اس سے پہلا دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں سدرہ سدرہ آخری چٹاپ ہے اگے لے کے ہے نوریوں کا داخلہ ممنوع بس
تے نورانیاں دا سردار سی بڑا. حضرت صاحب کون بولو تے صحیح. میں پاکستان دی گل نہیں کرتا, میں عرش دی گل کرتا. ہاں او کھڑا نام شروع تو نام سی, ایتھے کھلو گیا, ایتھے اے کھلو گیا تے بابا صاحب ہی بول پیا. بابا بولیا, بابا وہ بھی بابا تیرے ار گئی تھی. آئے کی کہنا بابا, بابیا میں تیرے بھی قربان جاوا. بابا کی کہنا, بابا سادی کہنا, بدو گفت میرے وال ویکھو, بدو گفت سالارے بیت الحرام, کہ حامل وحی بر تر کرام, جو در دوست مخلص ہم یافتے, انعام سے صحبت چراغ ہفتے. شروع تو میرے نال, اتنے تک میرے نال, انعام سے صحبت چراغ ہفتے. بگفتہ فراتر مجالم نہ ماند, بماندم کہ نہرو ہے بالم نہ ماند. کیوں اگر میرے وال ویکھو, اگر یک سرے موئے بار تار پرم, اگر یک سرے موئے بار تار پرم, پھر کی ہوئے گا؟ فروغ تجلا بسوزد پرم. میں اتنا اڑا گا اتلی تجلا میرے پرا نو پے گی, پھر میں برداشت نہیں کر سکاں گا, میرے پر جل جان گے. چلنا جبریل میں تیری منت کردا ٹر جا, کہندا تو منت کرنا کر, کہندا دل چاہندا ہے محبوب دا ساتھ چھڈے. ایک دل دی گل ہے, ایک ضابطے دی گل ہے. میں ٹریا سدرا تو اگے نہیں جا سکدا, کیونکہ میرا آخری سٹاپ سدرا جے. اے کوئی نصیبے والا ہو رہی ہوئے گا, جیڑا جدن کروں نکلے گا ادن دا مڑ کے واپس ہی نہیں آئے گا. ہو رہی کوئی نصیبے والا ہوئے گا, ہو رے ہو رے. جبریل کروں نکل گیا, راج رہ گیا, وہ تنظیمیاں دا پیر صدیق کروں نکلیا, اج تے واپس نہیں آیا. لوگ لبدے پھردن تے کئیاں نوں شاد اج تک نہیں لبیا, نہیں لبیا. لبے کیوں؟ اودن دی مٹی پئی ہوئی اکھاں چ, لبنا بھی نہیں. اور کئیاں نے لب لیا نال ستا پیا جے, اور نال ستا پیا. اگر یک سر ہے منہ ہے جبریل چل اگے اگے نہیں جانا, ساڈا داخلہ بند دیکھا تے ہے, اگے نہیں جی جا سکتے. اگر یکسر ہے میرے وال ویکھو, بار تار پرم فروغ تجلا. ادھر دیکھ لو, اے شیشہ ہے نا صاف, روشنی دے اگے آوے شیشہ صاف, روشنی آر پار رک دیے. بولو اگر یکسر ہے منہ ہے بار تار پرم, میں نوری ہوں, تجلا آئے گی آر پار, میں نوری ہوں تجلا آئے گی تے آر پار, میں کسے شہ جوگا نہ رہاں گا. تے جے آمنا دا لال جائے گا, اے نوری نہیں اے حضوری بھی ہے, تے آمنا دا لال بھی ہے, تے اے نو تجلا کچھ نہیں کہندی. جبریل کہندا جے نے نو بلایا ہے, اونے بلان تو پہلے ہی کیا علم نشرہ اللہ کا صدرک. محبوبا ترا سینا ارے کر, کی کرنا ربا؟ فرمایا سینا رحمت دا خزینہ, انوارات دا خزینہ, اے دا خوشبودار پسینہ, اے کدے مکے چ رہے کدے مدینہ, اے ارے کر محبوبا. اللہ میاں پھر علم نشرہ لاکا صدرہ کا, سبحان اللہ. یا ایو یا کئیوں, اے سینے نو اس قابل بنا ماں کہ جدوں تجلہ آوے آر پار نہ ہووے, ایتھے رک جائے, ایتھے رک جائے, خزینہ بڑھ جائے. کیوں رک جائے, کیوں رک جائے, کیوں رک جائے؟ اس واسطے محبوبہ
تیرا سینہ صدیق دے موڈیاں تے جائے گا. پھر نبی دے قدم تیرے سینے تے آن گے. نبی دے قدم اور جدو موڈیاں تے بیٹھا تے قدم کتھے سینے تے آن گے. فرماؤ ظالمو سینہ تے اویو یہ جتھے صاحب مدینہ, باقی سینا کا دا کینا ہی کینا بلکہ کمینا سینا ہی نہیں. ادھر دیکھ میرے بال سوچ لگ دے, ادھر ویک جے الیکٹریشن دا کام جاندا میں جاندا نت نہیں. میں الیکٹریشن دا کام ہوندیاں ویکیا اینو پلگ کہندن, اینو سوچ کہندن, اینو نبوت دا قدم کہندن. اللہ فرما دے محبوبا موڈیا تے بہ جا. یا اللہ کیوں؟ فرمایا صدیق دے سینے نال تیرے قدماں دا پلگ لا دیواں, سوچ لا دیواں, ربا کی بنے گا. اللہ فرما دے نے ایک دے قدم لگے سن تے زم زم بن گیا نہیں جاگدا, صوفیا مریا بیٹھا ہے. ایک دے قدم لگے سن زم زم بنا تا. اے حاجیا کیوں تکلیف کرتا ہے؟ وہ تیرا ایک مان موڈے بوجھ چک کے مر جائے گا بڑھڑیا. کہندا مر جاما جس پانی نو نبی دے پیر لگے نے کروڑ پکے ضرور لے کے جاؤں گا. قدم لگے نے اللہ فرما دینے او جینو اسرائیل دے قدم لگے او زم زم بن گیا, تے جینو محمد دے قدم لگے او صدیق بن گیا. گل بھی سن خطیب جی, اے تے بن گیا صدیق, او دا پانی تے سارا جگ پیوے, زم زم تے سارا جگ پیوے. فرماؤ صدیق تو کتے نا تازن غمناک نہ ہو, جے زم زم نو سارا پانی پیے سارا جگ پیے گا تے انتا صاحبی عدل ہو دے. میں تینو ہاتھ دے نال کھڑا کر لاں گا. زم زم بھی سارا جگ پیوے تے کوثر بھی سارا. اے بول زور نال ذرا. اچھا لگے جا لگے میں نہیں جا سکدا, کیوں مر جا گا. فرمایا محبوبا جتھے مرن والی جگہ صدیق نو اگے کر. ہاں جتنے مرن والی جتنے کسی نے ڈنگ مارنے کالے ناگ نے مینو حکم دے میں اگے جانا. اللہ فرما دے نے میں ترتیب ہی بدل دیتی, ہر جگہ اول نبی فران تے اول نبی بدر چبل نبی بہت چبل نبی کلمے چبل نبی بہت زار چبل نبی تبوک چبل نبی کندک چبل نبی غار چبل صدیق ربائے کی. فرمایا ہی ہو نا جتنے غم والی جگہ ہوگی یار نو اگے کر. شاہ جی نے آخیا سی نا کتنے میں نال ہوتا تو میں ٹر جانا سی. سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمان لگے جبریل ایویں تو کھلو گیا, قسم رب جی جے حضور اپنے کپڑے لجا سکتے جی پہلو نہیں ملا. ہائے ہائے ٹر گیا کیا رب نے بھی ہوں دیکھ سکتے بھی بڑھ گیا منزلہ نے. میں مختصر کرا رب خود مزے چ آ گیا. رب مزے لینا ایسی کیوں نہ مزے لیں گے. رب کہندا ون نجم دا ہوا ما ضل صاحبکم وما ہوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوحا. اگے کہ علمہ شدید القوا اگے ذو مرۃ فاستوا اگے وہو بالافق الاعلی اگے ثم دنا. ادھر دیکھو فتح دلہ دیکھ رہے ہو وکانا کعبہ کوثر دیکھتے جا رہے ہیں. ادنا تا ادنا تا میں ایتھے نہیں آنا تو ایتھے نہیں آنا. میں رواں تو رہ. میں سبحان رواں تو عبد رہ. جے کسی نے بچ رولا پایا ان مل مشرے کو نظر تو میں تو میں
ہاں معراج دی شب مصطفیٰ این جا بھی ہا اون جا بھی ہا واہ واہ تیرے چشتیا ہوں روند ہے جاننے والے جان گئے ہیں رب ہے میم دے اولے لے اولا کہا بھی سامنے پہ ہے یہ کہا اولا فوہا رب نے کیا نعمت لگائی بولن مولوی فوہا میں پھر اسے گل کی آپ اپنے بندے یار لے ہوں بھی بندہ رہا فرمایا میں تینوں تو سمجھانا سی بھی میرے کول آ کے بھی بندہ ہے تو میں یہ کول رہ کے بھی اللہ اللہ بندہ نہیں ہو سکتا تے بندہ اللہ نہیں ہو سکتا شیک نہ کر پہ رہا تو کر دادا دیا ان کا اپنی برکتے اڑا دا جائے گا ایک گل لکھی ہے علامہ حضرت صاحب بیٹھے مولانا عبد المجید صاحب نے پوچھ لینا میں دیکھی ایک دن کتاب سے جبریل کہنے لگا حضور چلے تھے آؤ میں تو ہوں رہ گیا حضور نے فرمایا پھر اکھے ایک سنیا لے جاؤ میرا فرمایا کی سنیا یار تیرا میں کہہ دوں گا رب نو کہنا رب نو کہیں پر میرے بچ گئے اگے میں آیا کوئی نہیں تو میں ہوں محفوظ رکھے پھر اکھے بس میری ایک ہی درخواست ہے کہ قیامت نو جدوں تیرے یار دے سجن تیرے یار دے سجن صحابہ پولیس رات تے بھی گزرن مینو اینی اجازت تے دے دیں کہ پولیس رات تے میں بلال دے قدم ہی تو پار رکھ دیں اوئے اوئے کل مظفر گڑھ کل دو تقریرہ میں ایک بار گیا اللہم صلی وسلم علی من آپ حبیب کا خیر سے جلیل بنا دے عباسی صاحب نو اینا اچا بنا کے سارے غریباں وال نظر کرم ہمیشہ ہی رکھن یا اللہ جڑے کروڑ پکے والے انہاں نو پکے آلے سنت وال جماعت بنا مدرسے نو دن دگنی رات چوگنی ترقی نصیب فرما یا اللہ میرے مدارس دے طالبان نو توحید و سنت دا ذوق عطا فرما یا اللہ سانو سب نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت و عصمت نصیب فرما جنہاں دوستاں نے بزرگاں نے مدرسے دی خدمت کیتی ہے میرے مولا انہاں نو دین و دنیا دے اندر کامیاب فرما صلی اللہ تعالیٰ علیہ وسلم.